لگا کے وینا تینوں کی ملتا ہے اگوں غلام آکھیا جدو میں سونے نبی وال وینا نا میرے دل نو بڑا سکون ملتا ہے آئے آہا کیا بات ہے میں کہ او غلام سن جڑے اپنے نبی دا چہرہ ویکھ کے دلاں نو سکون پہنچاندے سن اج دے اے غلام نے جڑے سرکار دا ذکر سن کے دلاں نو سکون پہنچاندے انہاں آکھیا کدے سرکار نو کوئی تحفہ بھی پیش کیتا ہے انہاں آکھیا میرا سبزی دا کاروبار ہے مینوں دسو میرے نبی نو سبزی کیڑی پسند ہے انہاں آکھیا جی نبی پاک نو کدو شریف بڑا پسند اے ہن عاشق سی تے عاشقاں دیاں گلاں وکھریاں عاشقاں دیاں گلاں حضرات وقار عاشقاں دیاں گلاں وکھریاں تائیں کسے آکھیا ہے عشق سچا نصیب ہے عاشقاں دا عاشق عشق سرور نال سجدا اے سولی چڑھ جانا پیت کھولنا نا تختہ دار منصور نال سجدا اے رات سجدی نال تاریاں دے او دن سورج دے نور نال سجدا اے میں مکدی گل مکا دیواں سارا جگ تے حضور نال سجدا حضرات وقار انہیں ان سارے کھیتاں دے اندر کدو بھی دیتے تے جدوں کدو جوان ہوئے پروان چڑھے ان کدو لے کے نبی پاک دی بارگاہ دے اندر آکے کدو پیش کیتے ایک دن ہویا تھے دو دن تے تین دن گزرے میرے نبی نے فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا غلام نو کسے دس دیتا ہے سانو کدو شریف بڑا پسند ہے ان روز ہی کدو لے کے آ جاندہ ہے آقا حکم ہوئے فرمایا ہن جدوں بھی آئے گا اساں بھی غلام نو تحفہ دینے اساں بھی غلام نو تحفہ دینے اگلا دن ہویا تے ظاہر میرے نبی دی بارگاہ دے اندر کدو لے کے آ جاندہ ہے میرے نبی نے فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا اندروں کھجوراں لے کے آؤ بلال کھجوراں لے کے آگے میرے نبی نے کھجوراں ظاہر نو پکڑا دیتیاں ظاہر کھجوراں کھائی جاندے گٹکاں جے بندر پائی جاندے چہرہ مصطفیٰ ویکھی جاندہ تے اٹھ کے منڈی وچ آ جاندے آکے اعلان کردے لوگو نبی میرا یارے میں نبی دا یاراں نبی میرا یارے میں نبی دا یاراں اگر ٹائم دا احساس نہ ہوئے میں تے ساری راتیں ہوئی گل کرتا رواں اور نبی میرا یارے میں نبی دا یاراں لوکاں گلاں کرنیاں شروع کر دیتیاں ظاہر کتھے تیری ذات کتھے نبی دا مقام انج دیاں گلاں نہ کریا کر اس غلام نے اپنی جیب وچوں گٹکاں کڈ لینیاں آکھنا ہے گٹکاں ویکھ لو اونا کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نو ہاتھ میرے آقا دے لگے ہوئے اونا کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نو ہاتھ میرے آقا دے لگے ہوئے حضرات وقار غلام فخر بھی کیوں نہ کرے اگر کسی دی یاری پنڈ دے چودھن لگ جائے اعلان کردہ لوگوں چودھری میرا یارے ایم پی اے میرا یارے ایم این اے میرا یارے او کٹا مقدرہ والا غلام ہے جدا یار نبیاں دا امام ہے ادھر اعلان پیا کر دے ادھر غلام میرے نبی دی بارگاہ دے اندر آکے عرض کر دے سونے ظاہر نو منع کیتا جائے منڈی وچ جا کے تواڈی یاری دیاں گلاں کر دے تواڈے پیار دیاں گلاں کر دے پھر لوکی مذاق کر دینے پھر نکراں وچ بیٹھ کے روئی جاندے آکے منع کرو میری سرکار نے فرمایا ہے اسی لج پالا او کڑا جھوٹی گل پیا کر دے ساڈی یاری دیاں گلاں کر دے ساڈے پیار دیاں گلاں کر دے اساں منڈی آپ جانے منڈی وچ جا کے سب دے سامنے او دی یاری دا اعلان کرنا
اگلا دن میرے نبی منڈی وچ آ گئے ہن ظاہر نے اپنا جناب اگے سبزی رکھی ہوئی ہے جویں ہاکر سبزیاں بیچ دین انہیں جناب سبزی رکھی ہوئی ہے تے بیچدا پیا ہے میرے آقا منڈی وچ آ گئے اے دے پچھوں دی آئے نے سرکار نے بغلاں تھانی ہاتھ کٹے ظاہر دیاں اکھاں اُتے رکھے تے میرے نبی نے فرمایا بول میں کون میں کون میں کون رب کعبہ دی قسم ہے انہوں خوشبو تے آ گئی ہے میرے آقا آ گئے پر ادھر توجہ نہیں کرتا آندہ لوگو اوے کدو لے لو اوے کدو لے لو کدو لے لو تسی آنکھو گے یار انہوں پتہ نہیں سی لگا میں کہا نہیں نہیں میرے نبی دے غلام کہندے نے سرکار نو لبن لگیاں کدی دیر نہیں سی لگے اور جدروں خوشبوان دے بھلے ہوندے رہنے اسی جان دے رہے ہیں ساڑھے آقا ایتھے ہی موجود ہے انہوں پتہ کیوں نہ لگا ہوئے گا اور جیدی کانڈ نال میرے آقا دا سینہ لگا ہوگا پتہ تے لگ گیا ہے تسی آنکھو گے بول دا کیوں نہیں میں کونہ لوگانوں دسنا چاہتا ہے جڑے نبی دی یاری دیاں گلاں کر دے رہے ہیں پل پل روان دے رہے ہیں انہوں دسنا چاہتا ہے لوگو آج اپنیاں اکھاں نال ویکھ لو او ہوئی محبوبے آج منڈی وچ آ کے سب دے سامنے جفا پائی کھلوتا ادھر میرے نبی نے فرمائے تے بولنا نہیں سرکار فرمایا ہاتھ پکڑیا فرمایا کون ہے ساڑھے غلام دا مول لان والا اگو جناب غلام آندہ سونے منو کنے خریدنے میں تے تواڈا غلام اگو میرے نبی فرمان دے چپ کر جا او جیدہ مول میں لا دینا او دی قیمت ادا کون کر سکدا ہے کون ادا کرے گا میرے نبی نے قیمت دی لا دیتی ہے او دی قیمت کوئی ادا نہیں کر سکیا اگر نہیں سمجھ آئی پوچھ اشاہ احمد نورانی کو پوچھ جدو قادیانی آئے سن ایسا کیا کیسی انہیں پیسے لے لو تے لوریاں دا نام کر دیتا جائے میرے امام اشاہ احمد نورانی صدیقی رحمت اللہ علیہ آپ نے فرمایا اور تسی لیٹ ہو گئے ہو میرا تے سودا پہلے ہو گیا ہے انہاں کہ ساڑھے نو زیادہ کنے پیسے دے دیتے آپ نے فرمایا میرا سودا تے بازار مصطفیٰ بچ ہو گیا آجے بھی نہیں سمجھ آئی تو جیدی قیمت میرے نبی لا دین رب کعبہ دی قسم او تے قاضی مدیر شہید بن جاندہ ہے جیدی قیمت میرے نبی لا دین قاضی ممتاز قادری بن جاندہ ہے اور جیدی قیمت میرے نبی لا دین او تے پھر وقت امیر المجاہدین بن جاندہ ہے او دی کو قیمت ادا کر سکدا نہیں کر سکدا پھر دنیا او دی جتی بھی نہیں خرید سکدی دنیا او دا جناب ایک وال بھی نہیں خرید سکدی ہے میں پیغام پیش کرانگا آئیے اگر چاندے ہو پاکستان دے اندر نظام مصطفیٰ آئے پھر تحریک دے نال آ جاؤ اگر چاندے ہو پاکستان دے اندر اسلام دا غلبہ آ جائے پھر آؤ اپنے علماء اکرام دے نال کھڑے ہو جاؤ اور دن دور نہیں جدو پاکستان دے اس میڈیا ہوتے اعلان ہوئے گا حضرات مبارک ہوئے آج پاکستان دے اندر نظام مصطفیٰ قائم ہو گیا انشاءاللہ وقت دور نہیں اگر تو آڈا ساتھ پہ آس توجہ ہے آپ احباب دی بس اساں جینا ہے نبی واسطے اساں مرنے اپنے نبی واسطے اسی کھانے حضور دا صدقہ اسی پینے حضور دا صدقہ ساڑھے کولوں کو پوچھے اسی تے جینے حضور دا صدقہ بس سپیکر سادہ کر دے جی بالکل حضرات محترم اے تے گلہ نام مکن آلیاں نے اسی ساری زندگی کر دے رہیے تے اینا مکڑا نہیں اشاہ احمد رضا بریلوی رحمت اللہ علیہ فرمایا سی 1000 کتاباں لکھ کے آپ نے آکھیا سی سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا خالق کا بندہ خلق کا مولا کہوں تجھے آپ کا آنا تھا حرم میں کہ سنم ٹوٹ گئے آپ کے روب سے شہزوروں کے دم ٹوٹ گئے آپ کے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے لا یمکن السناؤ کما کان حقہ بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر انجی ذکر چلتا رہنا ہے لیکن آخر تے پیغام اے وے اسی جیویں سرکار دا ملاد منانے ہیں انج اسی عملی طور تے بھی مضبوط ہو جائے جیویں سرکار نال عشق کرنے ہیں سب تو پہلا پیغام ہے اسی نماز دی پابندی کریں
نماز دی جنہاں نو اسی منن والے ہیں نا انہاں دی شان اے وے حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے جدو میرا دل کردا ہے نا میں اللہ نال گلاں کراں تے میں نماز پڑھنا تے جدو دل کرے اللہ میرے نال گلاں کرے تے میں قرآن پڑھنا جی اور کنہ نو منن والے ہیں اے بس موگی بات توجہ اے دے اوتے غور کریا جے امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نماز پڑھ رہے ہیں تے آپ دے مکان نو اگ لگ گئی لوکی اگ بجھا رہے ہیں تے آپ نماز پڑھ دے نے لوکی اگ بجھا رہے ہیں آپ نماز پڑھ رہے ہیں جدو سلام پھیریا مکمل کیتی نماز تے فرمایا کادا شور کیتا ہے انہاں کہا جی تواڈے مکان نو اگ لگ گئی سی اگ بجھا رہے ہیں آپ نے فرمایا اکھاں چانسو آ گئے تے رو کے کہنے لگے اپنے اپنے ظرف دی بات ہے اپنی اپنی سوچ دی بات ہے تسی اے اگ بجھا رہے سو میں جہنم دی اگ بجھا رہا سا تسی اے اگ بجھا رہے سو میں جہنم دی اگ بجھا رہا سا آئیے نماز دی پابندی کیجئے پھر دوسری بات ہے کہ قرآن پاک کثرت دے نال پڑھو زیادہ تو زیادہ مسند احمد دی روایت ہے جڑی میں پڑھ رہا آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ ایک آیت قرآن دی پڑھ دے او دی قبر اندر اندھیرا نہیں ہوندا کنیاں آیتاں ایک آیت جڑا بندہ زندگی چ پڑھ دے او دی قبر چ اندھیرا نہیں ہوندا تے جدوں قبر چ جائے گا فرشتے نو آکھے گا نور کا دے قبر اندر فرشتے کہن گے یاد کر او ایک آیت پڑھی سی قرآن دی اے او دا نور ہے تے میں نا علماء دی موجودگی دے اندر جڑا بندہ ایک آیت پڑھے او دی قبر اندر اندھیرا نہیں ہوندا تے جڑا روزانہ سورہ یاسین پڑھے جڑا روزانہ سورہ مزمل پڑھے یا اینج کہہ لو جڑا اپنے بچے نو حافظ قرآن بنا چھڈے او دی شان دا اندازہ کون لگا سکدا ہے آخری پیغام اے وے کہ جناب اپنے چہرے اُتے نبی پاک دی سنت داڑھی سجاؤ میں اکثر آنا ہونا جدو مرنے ہیں نا اے انگوٹھی بھی مالکاں لا لینی ہے تے کڑی بھی اے کپڑے پگ امامہ ہر چیز لا لینی ہے جو ہے نا اتر جانی ہے نا اے واحد سنت ہے میرے نبی دی جڑی قبر وچ تیرے نال جانی واحد میرے نبی دی سنت داڑھی جڑی قبر وچ تیرے نال جانی ہے تے میں کہنا جدو قبر اندر گئے تے جے منہ جو انگریز والا لے کے ٹر گئے تے اگوں فرشتے کہنا انہاں دے بارے تیرا کی خیال ہے علماء دے کول بیٹھا تے ذمہ داری نال بات ہو رہی ہے جدوں انگریزاں والا منہ لے کے ٹر گئے تے فرشتے کہن گے انہاں دے بارے تیرا کی خیال ہے تے جے نبی پاک آکھیا نا میرا نہیں کیونکہ منہ ہی انگریز والا لے کے آیا ہے سرکار منہ پھیر لیا نمازاں روزے حج زکاتاں علامہ صاحب کوئی شے کم نہیں آئے گی کسے شے کم نہیں آنا تے جناب پکڑ ہو جانی ہے تے جے عمل تواڈے بھی کمزور عمل میرے بھی کمزور نے لیکن کم از کم اسی چہرہ اپنے نبی والا لے کے جائیے جدو فرشتے کہن گے انہاں دے بارے تیرا کی خیال ہے تے ادو میرے نبی کہن اوے فرشتیوں کی پوچھدے ہو تانوں پتہ نہیں چہرہ میرے والا لے کے آیا ہے آئے چہرہ میرے والا لے کے آیا ہے تے بس پھر ختم نبوت واسطے نظام مصطفیٰ واسطے ناموس رسالت واسطے عزت رسول واسطے مضبوط ہو جاؤ اور کھڑے ہو جاؤ اور جتھے بھی ضرورت پوے علماء بلان تے اوتھے پہنچ جاؤ تاکہ اسی پاکستان دے اندر بالکل اے دے اوتے کوئی سمجھوتا نہیں ہو سکدا اسی ختم نبوت دا آخری دم تک دفاع کران گے عزت رسول دا آخری دم تک پیرا دوان گے اور اپنے نبی نال اتنی محبت کران گے کہ جناب پھر اے ہی ہوئے گا کہ اے سنی نے جڑے اپنے سونے نبی واسطے مرنا بھی جان دے نے مارنا بھی جان دے نے اللہ تعالیٰ سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے میں انتہائی مشکور ہاں خاص طور تے علماء دا جنہاں نے ماشاءاللہ اتنا ٹائم عنایت فرمایا اور پھر علامہ حسینی صاحب دا علامہ اصغر صاحب دا اور جتنے معتبر بندے ماشاءاللہ بیٹھے ٹیم پوری حسینی تحریک دی جنہاں نے پروگرام نو سجایا ہے اللہ تعالیٰ سب نو دارین دیاں برکتاں عطا فرمائے وما علینا الا البلاغ نہیں ہے اچھا جی نبی پاک صلی اللہ علیہ وسلم میلاد کہن کیتا ہے میں کہ آتے نو دساں میرے نبی نے کیویں میلاد دی گل کیتی ہے توجہ آپ دے ہوگے تے میرا دل چاہندا ہے علماء اکرام دی موجودگی میں تواڈے سامنے اپنے نبی دا فرمان پڑھاں اگر میں ترجمہ کراں بات پھر بھی ہو جانی ہے لیکن سینئر علماء اکرام اس علاقے دے بیٹھے نے اس علاقے دی جان پہچان بیٹھے نے میرا دل چاہندا ہے میں انہاں دے سامنے سبق سنان دی نیت نال او الفاظ نہ پڑھاں جڑے 14 صدیاں پہلے میرے نبی دی زبان وچوں نکلے ہوئے تے میں حدیث پر علامہ صاحب میں اکثر آنا ہونا جڑا بندہ قرآن اور حدیث تے نہ بولے وہ شعر تے بھی نہ بولے
گل صحیح ہے بعض بندے اساں ویکھے نے پیراں دی شان بیان کرو تے بہتے خوش ہوندے نے تے آقا دی شان بیان کرو تھوڑے خوش ہوندے نے اس بندے دا ایمان کمزور ہے اپنے ایمان دا علاج کرے شیراں تے بہتے خوش ہوندے نے حدیث سن کے تھوڑے خوش ہوندے نے اس واسطے او دا بھی ایمان کمزور ہے ایمان دی فکر کیجئے اوئے سارے شیر ایک پاسے میرے نبی دا ایک فرمان ایک پاسے اس واسطے جیڑا حدیث تے تسی بولے تے پھر میں علماء اکرام دی موجود کی جتنی دیر تقریر کروں گا حدیث صحیح پڑھاں گا تے جے تسی نہ بولے جے شیراں دے ذوق ہویا تے پھر وہ 2-3 شیر پڑھ کے تے بات ختم کر داں گے پڑھیے سرکار دا فرمان اگلے بندے تھوڑے جے کمزور نظر آ رہے ہیں آنکھوں ذرا سبحان اللہ حضرات وقار صحیح ابن حبان پہ پڑھنا آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے عن ابن ساریہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انی عند اللہ فی ام الکتاب لخاتم النبیین وان آدم علیہ السلام لمنجدل فی دینته وسأحدثکم تأویل ذالک دعوت ابی ابراہیم علیہ السلام دعا ربنا وبعث فیہم رسولا منہم وبشارت عیسی بن مریم علیہ السلام قوله ومبشرا برسول یأتی من بعد اسم احمد ورؤیا امرات فی منامها انہا اضاعت منہ قصور الشام او کما قال علیہ السلام آمینہ دلال پیکر حسن و جمال محبوب پروردگار میرے تے تیرے نبی نے فرمائے لوگوں اجے آدم دا اللہ نے خمیر بھی تیار نہیں کیتا رب کائنات نے میں نو ختم نبوت دا تاج عطا فرما چھڑیا اگے میرے نبی نے فرمایا اوے لوگوں میں اپنے دادا ابراہیم علیہ السلام دی دعا بن کے آیا جڑی میرے دادا ابراہیم علیہ السلام نے خانہ کعبہ بنان دے ویلے منگی سے ربنا وبعث فیہم رسولا اگے میرے نبی نے فرمایا ہے میں حضرت عیسیٰ ابن مریم دی بشارت بن کے آیا جڑی حضرت عیسیٰ ابن مریم نے اپنی قوم نو آگے دیتی سی اگے میرے نبی فرما دے لوگوں میں اپنی اماں دا نظارہ بن کے آیا ورؤیا امیرات فی منامہا میں اپنی اماں دا نظارہ بن کے آیا اے دے تو مراد کیے جدوں میرے نبی دی آمد ہوئی ہے اینا نور ہویا ہے اینا نور ہویا ہے اینا نور ہویا ہے میرے نبی دی ماں آمینہ نے شام دے محلات نو ویکھ لیا اینا نور ہویا ہے جدوں سرکار دی آمد ہوتے اینا نور تائیں دسی پھر اے ہوئی گل کہنتے حق بجانا با اسی کہنے ہیں جدوں میرے نبی نے اپنے ملاد دی گل کیتی ہے اسی کیوں نہ کریے اسی تے فرانے ہیں صلی اللہ پکارو سرکار آ گئے ہیں صلی اللہ پکارو سرکار سرکار آ گئے ہیں گلزار آ گئے ہیں صلی اللہ پکارو سرکار آ گئے ہیں جو بھی مانگنا ہے مانگو جو بھی لینا ہے وہ لے لو جو بھی مانگنا ہے مانگو جو بھی لینا ہے وہ لے لو دنیا کے تاجداروں سرکار آ گئے ہیں صلی اللہ پکارو ویڈیو پہ ہی بن دیئے مل کے سارے پڑھ لو تاکہ کیچ ہو جاؤ جدوں کیتے بہ کے ویکھو اپنے بچیاں نو آکھو ویکھو میں بھی فلان نکر تے بہ کے صدیق اکبر مسجد دے اندر اپنے نبی دیاں نعتاں پیا پڑھنا اودوں بچے بھی خوش ہو جان گے آکھو صلی اللہ پکارو سرکار صلی اللہ پکارو سرکار
آواز نہ تھوڑی جی زیادہ رکھو لیکن سادہ کر دیو کیونکہ سمجھ بھی آئے نال تے تہاڈا مائک بڑا شارٹ ہے اینے مینوں تے پھڑن لگا سی تے میں اپنی جان چھڑائی اپنا کپڑا سٹ کے تے اینوں تھوڑا جہا سادہ کر کے آواز زیادہ کر دو تاکہ کھڑک کی آواز آئے تے بندیاں نوں سمجھ بھی آئے تے لطف بھی آئے تانوں سمجھ آ رہی ہے بولو تے صحیح سبحان اللہ ایک بندہ آندا جدوں سرکار آئے سن مکہ پاک دے اندر اودوں وی انج ہویا سی میں بڑی سپیڈ نال جا رہا مینوں ٹائم دا بڑا احساس ہے علماء دے میں بالکل تمیدی باتاں نہیں کیتیاں جلدی اپنا جناب آخر والے پاسے جا رہے ہیں توجہ ہے آپ احباب دی کوئی دل لگ گیا ہے او بے دل لگے گا تو کوئی گل کرانگے جی تہاڈا میرے نال لگ جائے تے میرا تہاڈے نال لگ جائے پھر ہی کوئی گل ہوئے گی نا آپ احباب نے ذرا توجہ دینی ہے آندا جی اودوں سرکار اے ہویا سی کم میں کہ اودوں تے نہیں ہویا آندا پھر ایدی کی وجہ پھر اودوں نہیں ہویا تے تسی کیوں کردے ہو میں کہ اسی تاں کرنے ہاں بھی اودوں نہیں سی ہویا کوئی بندے سیانے بیٹھے نے اسی تاں کرنے ہاں بھی اوتھے بولو تے صحیح اوتھے آندا بھی ساڈا دین تے مکے والا ہے جدوں اوتھے نہیں ہویا تے اسی کیوں کریے میں کہ ہن سچی گل دسی اسی بھی تیرے تے ایک سوال کرنے ہاں جدوں سرکار اماں آمنہ دے گھر وچ آئے سن اماں آمنہ تو علاوہ عبد المطلب پاک تو علاوہ سچی گل دسی مکے اندر مسلمان کنے سن میں کوئی گل کہن لگا جے سمجھو تے مسلمان کنے سن آندا اودوں تے مسلمان ہی کونی سی تے میں کہ پھر تینوں 12 ربیع الاول والے دن یا میلاد دے مہینے اندر محفلاں سجا کے نبی پاک دا میلاد منا کے اسی یہ ہوئی تے تینوں گل دسنا چاہنے ہاں کوئی کافر نبی دا میلاد نہیں کرتے کافر نبی دا میلاد بھئی جڑا کوئی نسبت والا بندہ بیٹھا ہے سمجھ انہوں زیادہ آنی ہے کافر نبی دا میلاد نہیں کرتے یہ تے وہی کردے نے جنہ تے اللہ احسان کر دیتا ہے اگلا مسا ماندے بھی اے صحابہ کرام دے دور اندر نبی پاک دے زمانے اندر ایسی ہیں میں کہا سچی کوئی سوال تسی بھی کر لیا کرو کہ سارے انہاں ہی کرنے نے آ کتھے لکھیا ہے اے کتھے لکھیا ہے کوئی تسی بھی کریا کرو تے اے تساں کرنے تساں آکھنا آ زمانہ کیدا ہے او آندے نبی پاک دے زمانے چ ہویا ہے تے تساں آکھنا بھی اے زمانہ کیدا ہے کیا بات ہے اے زمانہ کیدا ہے تے او پھر سوچ کے آکھیا زمانہ تے بھی مصطفیٰ دا ہی ہے ماشاءاللہ بھئی ذوق بڑا ہے تہاڈا کیا بات ہے ہن میرا اپنا دل آندا ہے بھی میں اوتھے بیٹھ کے آکھاں سبحان اللہ کیا بات ہے تہاڈی ہے اللہ کرے جڑے ہاتھ تساں چکے نے سلامت رہن توجہ آپ نے دینی ہے میں کہیا اے زمانہ کیدا ہے آندا زمانہ تے اے بھی مصطفیٰ دا ہی ہے تے میں کہیا انہاں دے زمانے دے وچ ہی میلاد ہو رہا ہے لو جی قبلہ حسینی صاحب جے زمانے دی گل آئی ہے تے ایتھے بھی حدیث سناواں کہ ہر زمانہ میرے نبی دا ہر زمانہ میرے نبی دا بڑی حدیث جڑی حدیث پڑھن لگا نا کہ امام ضیاء الدین حنبلی رحمت اللہ علیہ آپ دی کتاب الاحادیث المختارہ کل جلدہ 13 نے جلد نمبر 6 وچوں پڑھن لگا تسی تے بولو سبحان اللہ حضرات وقار توجہ کیجئے زمانہ سارے ہر زمانہ میرے مصطفیٰ دے عن انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یا ایوہ الناس ان اللہ جل جلالہ انزل کتابہ علی لسان نبیہ فحل حلالہ وحرم حرامہ ما حل فی کتابہ علی لسان نبیہ فہو حلال الى یوم القیامہ ما حرم فی کتابہ علی لسان نبیہ فہو حرام الى یوم القیامہ او کما قال علیہ السلام میرے پاک نبی نے فرمایا ہے حضرت انس بن مالک کے حدیث سے پاک دے راوی اگر آخری بندے تک توجہ ہوئے گی تے گل سمجھ آئے گی اپنے گھر تک جاندیاں سبحان اللہ بولتا جائے گا اور دے کنانو بھی مزاندہ رہے گا اگلے سال تک جومدہ رہے گا جے گل سمجھ آئی دے حضرت انس بن مالک کے اندر لوگوں میری سرکار نے فرمایا ہے رب کائنات نے میرے سینے تے قرآن نازل کر دیتا ہے اللہ نے اس سے قرآن اندر کچھ چیزانو حلال کر دیتا ہے کئیاں چیزانو حرام کر دیتا ہے اگر علامہ اصغر صاحب میری زبان وچوں نکلے ہے فلاں چیز حلال ہے اللہ نے قیامت تک حلال کر دیتی ہے اگر میری زبان وچوں نکلے ہے اے فلاں چیز حرام ہے اللہ نے قیامت تک حرام کر دیتا ہے علماء اس گل نو سمجھن گے اگر میرے نبی تو بعد کو نبی آنا ہوندا میرے آقا الہ یوم القیامہ دی قید نہ لگان دے
پر میرے نبی نے الہ یوم القیامت دی قید لگا کے دسیا ہے اوے کائنات والےو ہن زمانہ تے میرے مصطفیٰ دا ہے ہن قیامت تک ڈنکا میرے مصطفیٰ دا ہے ہن قیامت تک سکہ میرے مصطفیٰ دا ہے ہن قیامت تک قرآن میرے مصطفیٰ دا ہے ہن قیامت تک پیغام میرے مصطفیٰ دا ہے ہن قیامت تک نعتاں میرے مصطفیٰ دیاں نے ہن قیامت تک نعرے میرے نبی دی ختم نبوت ہی بچنے واہ واہ ایک منٹ علماء بیٹھے نے آج لبیک دا نعرہ ہے نا یہ دا معنی ہے آقا سی حاضر آقا سی تے اساں ویکھیا کہ سکول اندر جدو مدرسے اندر پڑھن جائیدا ہے تے اودوں ماسٹر صاحب حاضری لاندے نے اے پھر نعرہ ماراں گے انشاءاللہ اودوں حاضری لگدی ہے کئی جڑا بندہ حاضری نہ بولے سکول وچ بیٹھ کے بھی اودی ماسٹر حاضری لاندا بولو نہیں نا اچھا ایک بچہ نہیں بولدا اودی تے غیر حاضری لگ گئی ایک بچے نے حاضری بولی ہے انہیں آکھیا لبیک تے ماسٹر صاحب نے حاضری لان تو پہلا اودے ول ویندے نے اے اوہی نہیں پیچھے رہ گئے تسی ویسے چلو مرضی تواڈی ہے اے اوہی ہے جڑا حاضری بولدا پیا تے میں جملہ دینا چاہنا میں کہ جے کلاس وچ بولیے اودوں استاد ویکھدا ہے اور جدوں میلاد اندر بولیے آمینہ دے لال ویکھدے نے واہ واہ ہون میرا دل چاہتا ہے میں ادھر ہاتھ بننا تے میں آکھا تسی جانے دے جاؤ انہوں نے میں فجر اتھی پڑھانی ہے توجہ ہے پاپا علامہ صاحب تے بڑے خوش ہوئے نے لیکن وچ بندے پریشان ہو گئے نے پتہ نہیں انجی ہونا ہے انج نہیں ہونا گل مکن والی ہے تسی آکھو ذرا سبحان اللہ ہر زمانہ میرے نبی ہر زمانہ اے دے اوتے میں حدیث پڑھی ہے کہ ہر زمانہ میرے تے جے ہون حدیث دا ترجمہ شعر وچ نہ کر تائیں تے پھر میں کہنا رب فرما یا محبوبہ زمانے سارے تیرے نے رب فرما یا محبوبہ زمانے سارے کدے یاد کرو کہ جو پڑھ لو نال رب فرما یا محبوبہ زمانے سارے تیرے نے عرش والے فرش والے عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے میں خالق ساری دنیا دا تو مالک ساری دنیا دا میں خالق ساری دنیا دا تو مالک ساری دنیا دا کسے منگتے نو نہ موڑی کسے منگتے نو نہ موڑی خزانے سارے کسے منگتے نو نہ موڑی خزانے سارے تیرے نے رب فرما یا محبوبہ زمانے سارے حضرات جمکار آؤ میں نبی پاک دے میلاد دی گل کراں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی جلوہ گری ہو رہی اے در جناب میں تے کہنا چاہنا حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عبداللہ پاک تک جتوں دی میرے نبی دا نور آئے اللہ سارے انو پاک فرما چھڑیا ہاں اگر تو آڈی توجہ ہوئے تے میں تیرے سامنے ان نام پڑھا حضرت آدم علیہ السلام
السلام تو لے کے حضرت عبداللہ تک کتھوں کتھوں میرے نبی دا نور آئیے حضرات جی وقار توجہ کیجئے میں جلدی جلدی بات آگے لے کے جانا چاہنا حضرت آدم علیہ السلام دی پشت مبارک دے اندر میرے نبی دا نور حضرت آدم تو نور چلیا جناب شیش تک پہنچیا جناب شیش تو نور چلیا جناب انوش تک پہنچیا جناب انوش تو نور چلیا جناب کنان تک پہنچیا جناب کنان تو نور چلیا جناب محلائیل تک پہنچیا جناب محلائیل تو نور چلیا جناب یارت تک پہنچیا جناب یارت تو نور چلیا حضرت سیدنا ادریس علیہ السلام تک پہنچیا حضرت ادریس تو نور چلیا سپیٹ نال گل مکائیے توجہ کرو بس نال چل دے جایا جے حضرت ادریس تو نور چلیا جناب متوشلق تک پہنچیا جناب متوشلق تو نور چلیا جناب لامک تک پہنچیا جناب لامک تو نور چلیا حضرت نوح علیہ السلام تک پہنچیا حضرت نوح تو نور چلیا جناب سام تک پہنچیا جناب سام تو نور چلیا جناب عرفشت تک پہنچیا عرفشت تو نور چلیا حضرت حود علیہ السلام تک پہنچیا جناب حود تو نور چلیا جناب شالق تک پہنچیا جناب شالق تو نور چلیا جناب کالق تک پہنچیا جناب کالق تو نور چلیا جناب اشرو تک پہنچیا اشرو تو نور چلیا جناب ارو تک پہنچیا جناب ارو تو نور چلیا جناب نخور تک پہنچیا جناب نخور تو نور چلیا جناب تارق تک پہنچیا جناب تارق تو نور چلیا جناب ابراہیم علیہ السلام تک پہنچیا ابراہیم تو نور چلیا جناب اسماعیل تک پہنچیا اسماعیل تو نور چلیا جناب کزار تک پہنچیا جناب کزار تو نور چلیا جناب حمل تک پہنچیا حمل تو نور چلیا جناب بنت تک پہنچیا بنت تو نور چلیا جناب حمیسہ تک پہنچیا حمیسہ تو نور چلیا جناب سلو تک پہنچیا سلو تو نور چلیا جناب اشد تک پہنچیا اشد تو نور چلیا جناب صالح علیہ السلام تک پہنچیا حضرت صالح تو نور چلیا جناب عود تک پہنچیا جناب عود تو نور چلیا جناب عود تک پہنچیا جناب عود تو نور چلیا جناب ادنان تک پہنچیا جناب ادنان تو نور چلیا جناب معد تک پہنچیا جناب معد تو نور چلیا جناب نزار تک پہنچیا جناب نزار تو نور چلیا جناب مزر تک پہنچیا جناب مزر تو نور چلیا جناب الیاس تک پہنچیا جناب الیاس تو نور چلیا جناب مدرکہ تک پہنچیا مدرکہ تو نور چلیا جناب کنانہ تک پہنچیا جناب کنانہ تو نور چلیا جناب خزیمہ تک پہنچیا جناب خزیمہ تو نور چلیا جناب نظر تک پہنچیا نظر تو نور چلیا جناب مالک تک پہنچیا مالک تو نور چلیا جناب فہر تک پہنچیا فہر تو نور چلیا جناب غالب تک پہنچیا جناب غالب تو نور چلیا جناب کعب تک پہنچیا جناب کعب تو نور چلیا جناب کلاب تک پہنچیا جناب کلاب تو نور چلیا جناب مرہ تک پہنچیا جناب مرہ تو نور چلیا جناب قصی تک پہنچیا جناب قصی تو نور چلیا عبد المناف تک پہنچیا عبد المناف تو نور چلیا جناب حاشم تک پہنچیا حاشم تو نور چلیا عبد المطلب پاک تک پہنچیا عبد المطلب تو نور چلیا حضرت عبداللہ پاک تک پہنچیا ماشاءاللہ حسینی صاحب علامہ صاحب نعرہ مارے اور میرا دل چاہتا ہے میں ہوں ایک گل نبی پاک دے ابو دی کیتی ہے ماں دی نہ کرا اے میں نبی پاک دے ابو دا شجرہ پڑھے ہے اور میں نبی پاک دی ماما دے نہ پڑھے
اور بزرگان دین نے لکھیا جڑا بندہ اے نام اولاد نہ ہوندی ہوئے اے نام اپنے گھر وچ لائے تے بیوی نو آکھے نام پڑھ تصور رکھ اللہ اولاد دے اللہ تعالی اولاد نرینہ عطا فرما دے گا اگر تہاڈی توجہ ہے تو نام پڑھیے اونچی تے آکھو ذرا یار حضرات وقار توجہ کیجئے میرے نبی دی اماں حضرت حوا دی بیٹی نازلہ دی بیٹی حوریہ دی بیٹی سمیال دی بیٹی بزورہ دی بیٹی بردخم دی بیٹی عروبہ دی بیٹی عروہ دی بیٹی نربا دی بیٹی مرجانہ دی بیٹی دملکہ دی بیٹی لنتا دی بیٹی سلمہ دی بیٹی یلہا دی بیٹی حاجرہ دی بیٹی حالہ دی بیٹی غازلہ دی بیٹی حازنہ دی بیٹی سعیدہ دی بیٹی ماریہ دی بیٹی سلمہ دی بیٹی یلہا دی بیٹی مادو دی بیٹی مانا دی بیٹی سودا دی بیٹی رباب دی بیٹی لیلہ دی بیٹی برہ دی بیٹی اوانا دی بیٹی اگرشا دی بیٹی جیا دی بیٹی آتکا دی بیٹی مکشیہ دی بیٹی فاطمہ دی بیٹی پھر فاطمہ دی بیٹی سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ حضرات وقار توجہ کیجئے ادھر حضرت آمنہ فرمان دیا میرے لال دی ولادت باسعادت وقت قریب ہے محدث ابن جوزی پیا پڑھنا ادھر نبی پاک دی ولادت آمد وقت قریب ہے حضرت آمنہ کے دیا نے 4 بیبیاں آ گئیاں دراز ہونا دیکھا دونا شربت پیش کیتا ہے اگر میں گلنا اتھے کرا تے گھنٹہ تقریر لگ جائے گی اشارہ کر کے بات اگے لے کے چلیے حضرات وقار آپ کہہ دیا نے شربت پیتا ہے تے گنود کی چھا گئی ہے نیند آ گئی ہے جدو میں اکھاں کھولیاں خارج منی نور میرے بدن وچوں نور پیا نکل دے آسمانہ دی طرف جا رہے ہیں تے میں ویکھیا نور کا دے جدو میں ویکھیا تے اے عام نور نہیں اے تے میرے پتر محمد دا نور اے تے میرے محمد دا نور حضرات وقار اے تے حضرت برکہ عبد المطلب دی کنیز ہے اے دوڑی گئی خانہ کعبہ دے اندر ان خانہ کعبہ دے اندر کی ہو رہے ہیں ادھر حضرت عبد المطلب خانے کعبے دا طواف کر رہے ہیں ادھر خانے کعبے دا طواف پہ آؤندہ ہے تے میں کیا تسی آندے اینا کلمہ نہیں پڑھیا مسلمان کوئی نہیں میں کیا ملہ جی خانے کعبے دا طواف کافر نہیں کر دے مسلمان کر دے خانے کعبے دا طواف ملت ابراہیمی تے قائم میرے نبی دا دادا حضرات وقار ادھر برکہ دوڑی گئی آندھی بابا آج کو خوشبو نہیں آئی تھک گئے ہوتے مکان لگا بات آج کو خوشبو نہیں آئی میں کو تھکیا نہیں میں جان کے کہہ رہے ہیں ادھر مزہ لین واسطے ادھر دادا جی کہن لگے بیٹے جی ہو جی خوشبو آج سنگیے پہلے کدے آئی کوئی نہیں کیا بات ہے حضرت برکہ کہن لگیاں اے پاپا اگر اے ہو جی خوشبو پہلے نہیں آئی اے ہو جے بچہ بھی پہلے نہیں آیا میں بندہ ویکھاں جڑا جے بھی چوپے کیا بات ہے تواڈی اچھا جی توجہ ہو جا بچہ نہیں آیا اچھا بیٹا آ گیا جی حضرت عبد المطلب ٹرن لگے ایک اور تھے جملہ میلاد ہر بندے دا نہیں ہوندا میلاد ہر بندے دا منایا نہیں جاندا میلاد تے او دا منایا جاندا ہے جدوں پیدا ہووے تے دادا خانے کعبے دا طواف کردا ہووے جڑے بندے آندے نے اج پوترا آیا ہے شغل میلے دی محفل لا لئیے شراب دی محفل لا لئیے علامہ صاحب اے ہو جے شغلیاں دے گھر وچ اے ہو جے بچے نہیں ہوندے اے دے بچے انہاں گھراں وچ ہوندے نے او جنہاں دی ولادت ہووے تے دادا خانے کعبے دا طواف کردا ہووے ادھر دادا جی خانے کا جو ٹورن لگے نا بیٹا ہے جی ٹورن لگے حضرت عبد المطلب فرماندے نے میں ویکھیا کعبہ جھومدا
ਹਾਂ ਹਾਂ ਕਾਬਾ ਕਾਬਾ ਝੂਮਦਾ ਪਿਆ ਤੇ ਮੈਂ ਆਖਿਆ ਕਾਬਾ ਉਹ ਤੈਨੂੰ ਕੀ ਹੋਇਆ ਤੂੰ ਕਿਉਂ ਝੂਮਣਾ ਪਿਆ ਤੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕਾਬੇ ਨੇ ਕੀਤੀ ਹੈ ਕਰੀਏ ਤੇ ਮੈਂ ਕਰਨ ਲੱਗਾ ਤੇ ਨਾਲੇ ਚੈੱਕ ਕਰਨ ਲੱਗਾ ਹਜ਼ਰਾਤੇ ਜ਼ਵਕਾਰ ਕਾਬਾ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਵਿੱਚ ਕਹਿ ਰਿਹਾ ਝੂਮਾ ਕਿਉਂ ਨਾ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਅੱਜ ਆਇਆ ਸੁਲਤਾਨ ਨੇ ਅਰਬ ਦਾ ਅੱਜ ਆਇਆ वाह वाह आज मैं किन्हों दे देना भी ये शेर तुसी पढ़ लो मैं ते मेरे उत्ते बंदे बोलते नहीं ते इन्ना अच्छा पढ़ लेना मेरे नालों ये अच्छा पढ़ते ने मेरे नालों ते मैं आना नाल पढ़ लो जरा चूंकि मैं मेहमान हाँ ते मेज़बान ने ते कदर करो आज आया सुल्तान ने अरब दा आज आया वाह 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 आज आया सुबह को बंदा पूछे यार कादे वास्ते अद्धी रात तक जागे हो तुसां ओदे सामने बांह खड़ी करके एहो शेर पढ़ देना है तेनू पता नहीं अज आया सुल्तान ने अरब दा अज आया हज़राते ज़वकार मैं शार्ट कर रहा बस मैनू हुक्म हो गया जड़ी गल करनी है करन लगा एक जुमला अकीदे दा दे के ते मैं कद्दू शरीफ वाला वाक़या शुरू करन लगा ऐ जुमला अकीदे दा सुनिया जे ते गल मुकाईए हज़राते ज़वकार दादा जी आए हज़रत आमीना दे घर अंदर आके आंदे ने बेटी अंदर आ जा बेटी अंदर आ जा बेटी अंदर आ जा ये 3 बारी मैं क्यों बयान कीता है अलामा साहब अकीदे दी बात है मैं कहना अरब दे गंदे तरीन माहौल दे अंदर जड़ा अपनी नूह नूं सोहरा बेटी कह के पुकारदा है वो भी होर किसे दे घर दा काम नहीं है भी नबी दे खानदान दी शान है जड़ा अपनी नूह नूं बेटी कह के पुकारदा है हज़राते ज़वकार हज़रत आमना कहंदियां ने बाबा पहलां भी ते हुंदे हो अज भी आ जाओ हज़रत अब्दुल मुतलब कहन लगे बेटी पहले गल होर सी हुण गल होर है क्योंकि बच्चा आया है अकीदे दी बात जे समझोगे ते क्या बात हज़रत आमना कहदियां ने बाबा परेशान नहीं होना बच्चा पैदा होने तो पहले भी मैं ते तस्बीह कर रही सा बच्चा पैदा होने तो बाद भी मैं ते तस्बीह कर रही मेरा मतलब है मां भी पाक है ते नबी पाक भी पाक ने अच्छा अगे हुण की होया हज़रत अब्दुल मुतलब ने उठाया अपना बेटा सीने नाल लाया ते वेख के फरमाया ये ते मेरा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ये ते मेरा मुहम्मद बस इत्थे रुकिया जी जरा अल्लाह ने नाम रखया सी अहमद की अहमद ईसा अलैहिस्सलाम ने आख्या सी इस्मुहु अहमद मेरे तो बाद कौन आ रहा है अहमद जन्नत अंदर सी अहमद जदों इधर रोक के जरा जदों नबी पाक दे दादे रखया ना मुहम्मद ते आवाज़े कुदरत आई ठीक है आहा आवाज़े कुदरत आई या अल्लाह नाम रखया अहमद ते नबी दे दादे रखया मुहम्मद ते फरमाया ठीक है अल्लाह फरमांदा इस वास्ते ठीक आख्या मैं अकीदा बयान करन लगा मैं कहा जिन्हां दियां गल्लां नूं अल्लाह ठीक आखे ना उन्हां दे कलमियां ते शक नहीं करीदे बोलो जिन्हों समझ आई है यार बोलो जिन्हों समझ आई और जिन्हां दियां गल्लां नूं अल्लाह ठीक आखे बोलो यार सुन्नियां दा मजमा जिन्हां दियां गल्लां नूं अल्लाह ठीक आखे अल्लामा मुहीउद्दीन साहब अगली गल कहना चाहना अल्लाह नूं ना एडा पसंद आया 4 दफा कुरान विच नाज़िल फरमाया नुज़िल अला मुहम्मद वमा मुहम्मदुन इल्ला रसूल मा काना मुहम्मदुन मुहम्मद रसूलुल्लाह 4 दफा अल्लाह ने कुरान विच नाम नाज़िल कीता या अल्लाह एडा प्यारा नाम अल्लाह फिर कलमे च भी मुहम्मद कोई बंदा इत्थे अल्लामा असगर साहब कह सकदा है ला इलाहा इल्लल्लाह अहमद रसूल नहीं ना हालांकि नाम किने रखया अल्लाह ते मुहम्मद किने रखया दादा जी ने या अल्लाह अहमद रसूल फरमाया नहीं मुहम्मद कहना सल्लल्लाहु फिर दरूद अंदर भी मुहम्मद है जुमला आखिरी देन लगा जी उस तो बाद कद्दूशी वाला वाकया मैं बयान करने लगा तस्ती जल्दी मैं समझ रहा माशाल्लाह माहौल तवज्जो आपने देनी है मैं कहना या अल्लाह नबी पाक दे दादे दा नाम कलमे विच क्यों रखया है आवाज़े कुदरत आई है इस वास्ते नबी दे रखया होया नाम कलमे विच रखया है ताकि कलमा पढ़न वाले इन्हां दे कलमियां ते शक ना करन लग बोलो
ਵਾਹ ਵਾਹ ਓਏ ਕਲਮਾ ਪੜਨ ਵਾਲੇ ਇਹਨਾਂ ਦੇ ਕਲਮਿਆਂ ਨੂੰ ਨਾ ਵੇਖਣ ਲੱਗ ਪਏ ਹੈ ਅੱਛਾ ਕੁਰਾਨ ਦੇ ਸਾਰੇ ਜ਼ਰੀਏ ਪਾਕ ਨੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਨਾਜ਼ਿਲ ਕਰਨ ਵਾਲਾ ਪਾਕ ਤਵੱਜੋ ਕੁਰਾਨ ਲੈ ਕੇ ਆਉਣ ਵਾਲਾ ਜਿਬਰੀਲ ਪਾਕ ਜਿਹਦੇ ਸੀਨੇ ਤੇ ਨਾਜ਼ਿਲ ਹੋਇਆ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਤੇ ਕੁਰਾਨ ਖੁਦ ਵੀ ਪਾਕ ਹੁਸੈਨੀ ਸਾਹਿਬ ਇਹ ਤੁਹਾਡੀ ਨਜ਼ਰੇ ਤੁਸੀਂ ਖੁਸ਼ ਹੋਏ ਹੋ ਤੇ ਮੈਂ ਇਹ ਗੱਲ ਵਧਾਈ ਹੈ ਇਹ ਤੇ ਗੱਲ ਮੁੱਕ ਗਈ ਹੈ ਕੁਰਾਨ ਖੁਦ ਪਾਕ ਕੁਰਾਨ ਨੂੰ ਲਿਆਉਣ ਵਾਲਾ ਜਿਹਦੇ ਸੀਨੇ ਤੇ ਆਇਆ ਪਾਕ ਤੇ ਕੁਰਾਨ ਖੁਦ ਵੀ ਤੇ ਜਿਹਨੇ ਨਾਜ਼ਿਲ ਕੀਤਾ ਸਾਰੇ ਜ਼ਰੀਏ ਪਾਕ ਨੇ ਅੱਛਾ ਤੇ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਜੇ ਕੁਰਾਨ ਦੇ ਸਾਰੇ ਜ਼ਰੀਏ ਪਾਕ ਨੇ ਤੇ ਜਿਹਦੀਆਂ ਅਦਾਵਾਂ ਦਾ ਨਾਮ ਕੁਰਾਨ ਹੈ ਆਹਾ ਜੇ ਕੁਰਾਨ ਦੇ ਸਾਰੇ ਜ਼ਰੀਏ ਪਾਕ ਨੇ ਤੇ ਜਿਹਦੀਆਂ ਜਿਹੜਾ ਬੋਲੇ ਤੇ ਕੁਰਾਨ ਬਣੇ ਜਿਹੜਾ ਚੱਲੇ ਤੇ ਕੁਰਾਨ ਬਣੇ ਜਿਹੜਾ ਖਾਏ ਤੇ ਕੁਰਾਨ ਬਣੇ ਜਿਹੜਾ ਪੀਏ ਤੇ ਕੁਰਾਨ ਬਣੇ ਉਹ ਜੇ ਕੁਰਾਨ ਦੇ ਸਾਰੇ ਜ਼ਰੀਏ ਪਾਕ ਨੇ ਮਨ ਸਾਹਿਬੇ ਕੁਰਾਨ ਦੇ ਵੀ ਸਾਰੇ ਜ਼ਰੀਏ ਪਾਕ ਨੇ ਬੋਲੋ ਜੀ ਨੂੰ ਵਾਹ ਵਾਹ हुसैनी तहरीक दा मिशन भी है कि अकीदा अहले सुन्नत दी बका तहरीक लब्बैक दा भी आई मिशन कि पाकिस्तान दे अंदर निज़ाम मुस्तफा तवज्जो है जी आप अहबाब दी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम ने जिन्हां दा नाम हज़रत ज़ाहिर रज़ी अल्लाह तआला अन्हु ये पिंड च रहन वाले ने इन्हां ने ना एक दिन मदीना पाक अंदर मेरे नबी दी ज़ियारत की सरकार नूं देखिया ਇਹ ਤੇ ਆਪ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਕਿ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਇੱਕ ਵਾਰੀ ਵੇਂਦਾ ਹੈ ਉਹ ਫਿਰ ਬਾਰ-ਬਾਰ ਵੇਂਦਾ ਉਹ ਤੇ ਜਾਂਦਾ ਹੀ ਨਹੀਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਉਲਮਾ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਖੁਦ ਜ਼ੌਕ ਵਾਲੇ ਨੇ ਮੈਂ ਸਮਝ ਰਿਹਾ ਬਾਰ-ਬਾਰ ਵੇਂਦਾ ਤੇ ਇੱਕ ਦਿਨ ਦੇਖਿਆ ਤੇ ਹੁਣ ਸਬਜ਼ੀ ਵੇਚਦਾ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਆ ਕੇ ਬੈਠਾ ਰਹਿੰਦਾ ਵੇਖੀ ਜਾਂਦਾ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਇੱਕ ਗੁਲਾਮ ਕਹਿਣ ਲੱਗੇ ਤੂੰ ਸਰਕਾਰ ਵੱਲ ਬੜੀ ਟਿਕਟਕੀ ਲਗਾ ਕੇ ਵੇਖਣਾ ਤੈਨੂੰ ਕੀ ਮਿਲਦਾ ਅੱਗੋਂ ਗੁਲਾਮ ਆਖਿਆ ਜਦੋਂ ਮੈਂ ਸੋਹਣੇ ਨਬੀ ਵੱਲ ਵੇਖਣਾ ਨਾ ਮੇਰੇ ਦਿਲ ਨੂੰ ਬੜਾ ਸਕੂਨ ਮਿਲਦਾ ਆਏ ਆਹਾ ਕੀ ਬਾਤ ਹੈ ਮੈਂ ਕਿ ਉਹ ਗੁਲਾਮ ਸਨ ਜਿਹੜੇ ਆਪਣੇ ਨਬੀ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖ ਕੇ ਦਿਲਾਂ ਨੂੰ ਸਕੂਨ ਪਹੁੰਚਾਉਂਦੇ ਸਨ ਅੱਜ ਦੇ ਇਹ ਗੁਲਾਮ ਨੇ ਜਿਹੜੇ ਸਰਕਾਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਸੁਣ ਕੇ ਦਿਲਾਂ ਨੂੰ ਸਕੂਨ ਪਹੁੰਚਾਉਂਦੇ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਕਦੇ ਸਰਕਾਰ ਨੂੰ ਕੋਈ ਤੋਹਫਾ ਵੀ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਇਹਨਾਂ ਆਖਿਆ ਮੇਰਾ ਸਬਜ਼ੀ ਦਾ ਕਾਰੋਬਾਰ ਹੈ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਸਬਜ਼ੀ ਕਿਹੜੀ ਪਸੰਦ ਹੈ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਕੱਦੂ ਸ਼ਰੀਫ ਬੜਾ ਪਸੰਦ ਇਹ ਹੁਣ ਆਸ਼ਿਕ ਸੀ ਤੇ ਆਸ਼ਕਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਵੱਖਰੀਆਂ ਆਸ਼ਕਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਹਜ਼ਰਤ ਜ਼ਵਕਾਰ ਆਸ਼ਕਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਵੱਖਰੀਆਂ ਤਾਂ ਹੀ ਕਿਸੇ ਆਖਿਆ ਹੈ ਇਸ਼ਕ ਸੱਚਾ ਨਸੀਬ है आशिकां दा आशिक इश्क सुरूर नाल सजदा है सूली चढ़ जाना पेट खोलना ना तख्तादार मंसूर नाल सजदा है रात सजदी नाल तारियां दे ओ दिन सूरज दे नूर नाल सजदा है मैं मुकदी गल मुका देवा सारा जग ते हुजूर नाल सजदा हज़रत ज़वकार इन्हें हुण सारे खेतां दे अंदर कद्दू बीज दिते ते जदों कद्दू जवान होए परवान चढ़े हुण कद्दू लैके नबी पाक दी बारगाह दे अंदर आके कद्दू पेश कीते एक दिन होया ते 2 दिन ते 3 दिन गुजरे मेरे नबी ने फरमाया बिलाल आका हुक्म होवे फरमाया गुलाम नू किसे दस दिता है सानू कद्दू शरीफ बड़ा पसंद है हुण रोज ही कद्दू लैके आ जांदा है आका हुक्म होवे फरमाया हुण जदों भी आएगा असां भी गुलाम नू तोहफा देना असां भी गुलाम नू तोहफा देना है अगला दिन होया ते जाहिर मेरे नबी दी बारगाह दे अंदर कद्दू लैके आ जांदा है मेरे नबी ने फरमाया बिलाल आका हुक्म होवे फरमाया अंदरों खजूरां लेके आओ बिलाल खजूरां लेके आ गए मेरे नबी ने खजूरां जाहिर नू पकड़ा दित्तियां जाहिर खजूरां खाई जांदा गिटकां जे बंदर पाई जांदा चेहरा मुस्तफा वेखी जांदा ते उठ के मंडी विच आ जांदा आके ऐलान करदा लोगो नबी मेरा यार मैं नबी दा यार नबी मेरा यार मैं नबी दा यार अगर टाइम दा एहसास ना होवे मैं ते सारी रात होई गल करदा रवां और नबी मेरा यार मैं नबी दा यार लोकां गल्लां करनियां
شروع کر دیتیاں ظاہر کتھے تیری ذات کتھے نبی دا مقام انج دیاں گلاں نہ کریا کر اس غلام نے اپنی جیب وچوں گٹکاں کڈ لینیاں آکھنا ہے گٹکاں ویکھ لو اونا کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نو ہاتھ میرے آقا دے لگے ہوئے اونا کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نو ہاتھ میرے آقا دے لگے ہوئے حضرات ذوالفقار غلام فخر بھی کیوں نہ کرے اگر کسی دی یاری پنڈ دے چودھری لگ جائے اعلان کردہ لوگوں چودھری میرا یار ایم پی اے میرا یار ایم این اے میرا یار او کٹا مقدرہ والا غلام ہے جدا یار نبیان دا امام ہے ادھر اعلان پیا کر دے ادھر غلام میرے نبی دی بارگاہ دے اندر آکے عرض کر دے سونے ظاہر نو منع کیتا جائے منڈی وچ جا کے تواڈی یاری دیاں گلاں کر دے تواڈے پیار دیاں گلاں کر دے پھر لوکی مذاق کر دینے پھر نکراں وچ بیٹھ کے روئی جاندے آکے منع کرو میری سرکار نے فرمایا ہے اسی لج پالا او کڑا جھوٹی گل پیا کر دے ساڈی یاری دیاں گلاں کر دے ساڈے پیار دیاں گلاں کر دے اساں منڈی آپ جانے منڈی وچ جا کے سب دے سامنے او دی یاری دا اعلان کرنا اگلا دن میرے نبی منڈی وچ آگے انہاں ظاہر نے کہا اپنا جناب اگے سبزی رکھی ہوئی ہیں جی میں ہاکر سبزیاں بیچ دینے انہیں جناب سبزی رکھی ہوئی ہیں تے بیچ دا پہ ہیں میرے آقا منڈی وچ آگے اے دے پچھوں دیا انہیں سرکار نے بگلاں تھانی ہاتھ کٹے ظاہر دیا اکھاں ہوتے رکھے اے میرے نبی نے فرمایا بول میں کونا میں کونا میں کونا رب کعبہ دی قسم ہے انہوں خوشبوتے آ گئی ہے میرے آقا آگے پر ادھر توجہ نہیں کرتا آندہ لوگو اوہ کدو لے لو اوہ کدو لے لو کدو لے لو تسی آنکھو گے یار انہوں پتہ نہیں سی لگا میں کہا نہیں میرے نبی دے غلام کہندے نے سرکار نو لبن لگیا کدی دیر نہیں سی لگے اور جدروں خوشبوان دے ہلے ہوندے رہنے اسی جان دے رہے ہیں ساڑھے آقا ایتھے موجود انہوں پتہ کیوں نہ لگا ہوئے گا اور جدی کانڈ نال میرے آقا دا سینہ لگا ہوگا پتہ تے لگ گیا ہے تسی آنکھو گے بول دا کیوں نہیں میں کونہ لوگانوں دسنا چاہتا ہے جڑے نبی دی یاری دیاں گلاں کر دے رہے ہیں پل پل روان دے رہے ہیں انہوں دسنا چاہتا ہے لوگو آج اپنیاں اکھاں نال ویکھ لو او ہوئی محبوبے آج منڈی وچ آ کے سب دے سامنے جفا پائی کھلوتا ادھر میرے نبی نے فرمائے تے بولنا نہیں سرکار فرمایا ہاتھ پکڑیا فرمایا کون ہے ساڑھے غلام دا مولنان والا اگو جناب غلام آندہ سونے منو کنے خریدنے میں تے تواڈا غلام اگو میرے نبی فرماندے چپ کر جا او جدا مول میں لا دینا او دی قیمت ادا کون کر سکدا ہے کون ادا کرے گا میرے نبی نے قیمت جدی لا دیتی ہے او دی قیمت کوئی ادا نہیں کر سکیا اگر نہیں سمجھ آئی پوچھ اشاہ احمد نورانی کو پوچھ جدو قادیانی آئے سن ایسا کیا کیسی انہیں پیسے لے لو تے لوریاں دا نام کر دیتا جائے میرے امام اشاہ احمد نورانی صدیقی رحمت اللہ علیہ آپ نے فرمایا اور تسی لیٹ ہو گئے ہو میرا تے سودا پہلے ہو گیا ہے انہاں کہ ساڑھے نال زیادہ کنے پیسے دے دیتے آپ نے فرمایا میرا سودا تے بازار مصطفیٰ بچ ہو گیا آجے بھی نہیں سمجھ آئی تو جی دی قیمت میرے نبی لا دین رب کعبہ دی قسم ہوتے غازی علم و دین شہید بن جاندہ ہے جی دی قیمت میرے نبی لا دین غازی ممتاز قادری بن جاندہ ہے اور جی دی قیمت میرے نبی لا دین ہوتے پھر وقت امیر المجاہدین بن جاندہ ہے اوہدی کو قیمت ادا کر سکدا نہیں کر سکدا پھر دنیا اوہدی جتی بھی نہیں خرید سکدی دنیا اوہدہ جناب ایک وال بھی نہیں خرید سکدی میں پیغام پیش کرانگا آئیے اگر
چاہتے ہو پاکستان دے اندر نظام مصطفیٰ آئے پھر تحریک دے نال آ جاؤ۔ اگر چاہتے ہو پاکستان دے اندر اسلام دا غلبہ آ جائے پھر آؤ اپنے علماء اکرام دے نال کھڑے ہو جاؤ۔ وہ دن دور نہیں جدو پاکستان دے اس میڈیا اُتے اعلان ہوئے گا حضرات مبارک ہوئے آج پاکستان دے اندر نظام مصطفیٰ قائم ہو گیا۔ انشاءاللہ وقت دور نہیں اگر تہاڈا ساتھ پیا توجہ ہے آپ احباب دی۔ بس اساں جینا ہے نبی واسطے، اساں مرنا ہے اپنے نبی واسطے۔ اسی کھانے ہاں حضور دا صدقہ، اسی پینے ہاں حضور دا صدقہ، ساڈے کولوں کو پوچھے اسی تے جینے ہاں حضور دا صدقہ۔ بس سپیکر سادہ کر دے جی بالکل۔ حضرات محترم یہ تے گلاں نہ مکن والیاں نے، اسی ساری زندگی کردے رہیے تے انہاں مکنا نہیں۔ شاہ احمد رضا بریلوی رحمت اللہ علیہ فرمایا سی 1000 کتاباں لکھ کے آپ نے آکھیا سی سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے، باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے، آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا، خالق کا بندہ خلق کا مولا کہوں تجھے۔ آپ کا آنا تھا حرم میں کہ صنم ٹوٹ گئے، آپ کے روب سے شہزوروں کے دم ٹوٹ گئے، آپ کے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا، زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے، لا یمکن الثناء کما کان حقہ بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر۔ انجی ذکر چلدا رہنا ہے لیکن آخر تے پیغام اے وے اسی جویں سرکار دا میلاد منانے ہاں اونج اسی عملی طور تے بھی مضبوط ہو جائے، جویں سرکار نال عشق کرنے ہاں۔ سب تو پہلا پیغام ہے اسی نماز دی پابندی کریے۔ نماز دی جنہاں نو اسی منن والے ہیں نا انہاں دی شان اے وے حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے جدو میرا دل کردا ہے نا میں اللہ نال گلاں کراں تے میں نماز پڑھنا تے جدو دل کرے اللہ میرے نال گلاں کرے تے میں قرآن پڑھنا۔ جی اور کنہ نو منن والے ہیں اے بس موگی بات توجہ اے دے اوتے غور کریا جے امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نماز پڑھ رہے ہیں تے آپ دے مکان نو اگ لگ گئی، لوکی اگ بجھا رہے ہیں تے آپ نماز پڑھ دے نے، لوکی اگ بجھا رہے ہیں آپ نماز پڑھ رہے ہیں۔ جدو سلام پھیریا مکمل کیتی نماز تے فرمایا کادا شور کیتا ہے؟ انہاں کہا جی تواڈے مکان نو اگ لگ گئی سی اگ بجھا رہے ہیں۔ آپ نے فرمایا اکھاں چانسو آ گئے تے رو کے کہنے لگے اپنے اپنے ظرف دی بات ہے، اپنی اپنی سوچ دی بات ہے، تسی اے اگ بجھا رہے سو میں جہنم دی اگ بجھا رہا سا، تسی اے اگ بجھا رہے سو میں جہنم دی اگ بجھا رہا سا۔ آئیے نماز دی پابندی کیجئے۔ پھر دوسری بات ہے کہ قرآن پاک کثرت دے نال پڑھو، زیادہ تو زیادہ۔ مسند احمد دی روایت ہے جڑی میں پڑھ رہا ہوں، آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ ایک آیت قرآن دی پڑھدا ہے او دی قبر اندر اندھیرا نہیں ہوندا۔ کنیاں آیتاں ایک آیت جڑا بندہ زندگی وچ پڑھدا ہے او دی قبر چ اندھیرا نہیں ہوندا تے جدوں قبر چ جائے گا فرشتے نو آکھے گا نور کا دا قبر اندر، فرشتے کہن گے یاد کر او ایک آیت پڑھی سی قرآن دی اے او دا نور ہے تے میں نا علماء دی موجودگی دے اندر جڑا بندہ ایک آیت پڑھے او دی قبر اندر اندھیرا نہیں ہوندا تے جڑا روزانہ سورہ یاسین پڑھے، جڑا روزانہ سورہ مزمل پڑھے یا انج کہہ لو جڑا اپنے بچے نو ہی حافظ قرآن بنا چھڈے او دی شان دا اندازہ کون لگا سکدا ہے۔ آخری پیغام اے وے کہ جناب اپنے چہرے اُتے نبی پاک دی سنت داڑھی سجاؤ۔ میں اکثر آنا ہونا جدو مرنے ہے نا اے انگوٹھی بھی مالکاں لا لینی ہے تے کڑی بھی، اے کپڑے پگ امامہ ہر چیز لا لینی ہے جو ہے نا اتر جانی ہے نا۔ اے واحد سنت ہے میرے نبی دی جڑی قبر وچ تیرے نال جانی، واحد میرے نبی دی سنت داڑھی جڑی قبر وچ تیرے نال جانی ہے تے میں کہنا جدو قبر اندر گئے تے جے منہ جو انگریز والا لے کے ٹر گئے تے اگوں فرشتے کہنا انہاں دے بارے تیرا کی خیال ہے؟ علماء دے کول بیٹھا تے ذمہ داری نال بات ہو رہی ہے۔ جدوں انگریزاں والا منہ لے کے ٹر گئے تے فرشتے کہن گے انہاں دے بارے تیرا کی خیال ہے؟ تے جے نبی پاک آکھیا نا میرا نہیں کیونکہ منہ ہی انگریز والا لے کے آیا ہے، سرکار منہ پھیر لیا، نمازاں روزے حج زکاتاں علامہ صاحب کوئی شے کم نہیں آئے گی، کسے شے کم نہیں آنا تے جناب پکڑ ہو جانی ہے تے جے عمل تواڈے بھی کمزور عمل میرے بھی کمزور نے لیکن کم از کم اسی چہرہ اپنے نبی والا لے کے جائیے۔ جدو فرشتے کہن گے انہاں دے بارے تیرا کی خیال ہے تے ادو میرے نبی کہن اوے فرشتیو کی پوچھدے ہو تانوں پتہ نہیں چہرہ میرے والا لے کے آیا ہے، آئے ہائے چہرہ میرے والا لے کے آیا ہے تے بس پھر ختم نبوت واسطے، نظام مصطفیٰ واسطے، ناموس رسالت واسطے، عزت رسول واسطے
مضبوط ہو جاؤ اور کھڑے ہو جاؤ اور جتھے بھی ضرورت پوے علماء بلان تے اوتھے پہنچ جاؤ تاکہ اسی پاکستان دے اندر بالکل ایدے ہوتے کوئی سمجھوتا نہیں ہو سکدا اسی ختم نبوت دا آخری دم تک دفاع کرانگے عزت رسول دا آخری دم تک پیرا دوانگے اور اپنے نبی نال اتنی محبت کرانگے کہ جناب پھر یہی ہوئے گا کہ اے سنی نے جڑے اپنے سونے نبی واسطے مرنا بھی جان دینے مارنا بھی جان دینے اللہ تعالیٰ سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے میں انتہائی مشکور ہاں خاص طور تے علماء دا جنہاں نے ماشاءاللہ اتنا ٹائم عنایت فرمایا اور پھر علامہ حسینی صاحب دا علامہ اصغر صاحب دا اور جتنے معتبر بندے ماشاءاللہ بیٹھے ٹیم پوری حسینی تحریک دی جنہاں نے پروگرام نو سجایا ہے اللہ تعالیٰ سب نو دارین دیاں برکتاں عطا فرمائے وما علینا الا البلاغ